برادران ایمانی پھر قرآن دی آیت اگا ودھیے وفی اموالہم حق للسائل والمحروم. قرآن پڑھا کر ہے. قرآن شیعہ دا قصید ہے، مومن دا قصید ہے، اور نصاری ہے جو علی دے منال دے اعمال کیسے ہوندے. اپنے آپ کو ایسا بنانا جلے قبر پوچھا ونجے نا من کتابوں کا تے کو نہ بولنا پوے ہیں جو سامنے قرآن آکے میں قرآن ہی دی کتاب ہاں. ایسا قرآن نال محبت رکھ، ایسا اندے نال انس رکھ، اتنی اندی تلاوت اندی مٹھاس کو اپنے وجود پا جو قبر دے وچ قرآن تیری گواہی دیندا ہویا نظر آوے. ہیں سندا بیٹھے نا بات کیا فرمائے نے غور طلبات ہے وفی اموالہم حق للسائل والمحروم. فرمائے نے متقیو لوگین اللہ نے انہاں کو جتنا بھی مال عطا فرمائے تے اگر کوئی انہاں دے دروازے تے آونجے او سائل بن ونجے اے اپنا مال سائل دا حق سمجھ کے ان کو دیندے ہوئے نظر آندے. اے علی والا غور طلبات ہے والمحروم. اللہ نے جتنا بھی انہاں کو مال عطا فرمائے انہاں دے مال دے وچ اکیلے او وارث نہیں بلکہ ان وسیب دے یتیم بھی ان دے مال ہی بھائی والن، مسکین بھی بھائی والن، بیوگان بھی بھائی والن. انہا قرآن دیاں تفسیرہ تاج بیت اتحار دے دروازیاں تو نظر آن دیا نا جو روزہ رکھی بیٹھن کہیں ویلے سائل آندھائے، کہیں ویلے فقیر آندھائے، کہیں ویلے اسیر آندھائے. اپنا مال ہائیں ان فقیر کو، ان سائل کو، ان اسیر کو دے کے رہی. اے ہستیاں دسینیاں جو لجپال ہستیاں سا چودہ ہے ہیں تے ہوں دے منان اللہ. میں تے کو پوچھتا اللہ نے جو تے کو مال عطا کیتا ہے ایڈی عزت عطا کیتی ہے تے اگر کوئی تیرے علاقے دا غریب مسکین تے بیوہ تیرے دروازے تے آونجے تو بات اللہ دا شکر ادا کیتا کر. او ایویں نہیں آئی کھڑی اللہ نے جیڑا تے کو مال عطا کیتا ہے ہوں دے جیندہ حصہ ہے تا خدا بھیجائے. اگر تائیں علی والے نے یتیم کو حق نہ دیتا، اسیر کو حق نہ دیتا، غریب کو حق نہ دیتا تو وانیو او کیرے دروازے تے حق وانی گھنے بیت سارے دروازے ہیں بیت حق غصب کرن آلن. اکیلا علی دے منن آلہ تا ہے جیڑا کائیں دا حق غصب کرن والا بلکہ حق غصب کرن والیاں کو بے نقاب کرن والا ہے. اللہ اکبر، اللہ اکبر. سٹیج سیکٹری صاحب اللہ زندگی عطا فرمائی، ایسی زندگی گزار تاکہ وہ 14 ہستیاں تے کو دعا دے.